بسم اللہ الرحمن الرحیم۔ شامی جانے تے دھمی جانے، سک ساڈی او لمی جانے۔ عدیل بھائی، شامی جانے تے دھمی جانے، سک ساڈی او لمی جانے۔ صدقہ زہرا دے ناں دا عاکف، سوہنا سانوں وی کمی جانے۔ جناب محترم بھائی عبدالرحمن ساجد صاحب، بھائی خیرات صاحب، مشاعرے دا ماحول کیویں ہے ہور جیہا۔ اللہ پاک سارے دوستاں نوں سلامت رکھے۔ مہمان ہن تہاڈے، مہماناں نوں عزت دیو۔ علاقے دی اک ٹور بندی ہے جی، اگر ٹور بناونا چاہندے ہو تاں ہک واری تاڑی مارو نا۔ مولا تہاڈے ہتھ سلامت رکھے۔ ہک واری مڑ۔ بھائی، توجہ کرسو۔ عدیل بھائی، بڑی توجہ کرنی ہے۔ پویں تھڑک تاں تیری تھوڑ دے وچ، جیہڑا اپڑے تھوڑ وچ او ہے۔ جیہڑا خالق کائنات نوں مندا ہے، توجہ ضرور کرسی کہ پویں تھڑک تاں تیری تھوڑ دے وچ، جیہڑا اپڑے تھوڑ وچ او ہے۔ اوہدی مرضی جوڑے بنھ چھوڑے، ہر جوڑ تروڑ وچ او ہے۔ اور ساجد بھائی، اوہدی مرضی جوڑے بنھ چھوڑے، ہر جوڑ تروڑ وچ او ہے۔ توں من یا مکر لوڑ مٹا کے، ہئی سچ لوڑ وچ او ہے۔ ہک عاکف حرف سنجاپ اوہدی، ہک حرف دے موڑ وچ او ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ نواں سال چڑھیا، کسے دوست کیویں آکھیا سال دی مبارک ہووے، کسے کیویں آکھیا۔ عدیل بھائی، میں کیویں کر کے آکھیا ہے؟ میں دیس تے عاکف نہیں سنی دم ترٹن دی ڈھول مبارک۔ آفتاب بھائی، توجہ کرسو۔ میں دیس تے عاکف نہیں سنی دم ترٹن دی ڈھول مبارک۔ میں دیس تے عاکف نہیں سنی، صابر بھائی بہو۔ میں دیس تے عاکف نہیں سنی دم ترٹن دی ڈھول مبارک۔ کدے پور ملاح نوں دیندا ہے وجھ چھٹن دی ڈھول مبارک۔ اور نویں سال دی رسماں تینوں وے پوہ پھٹن دی ڈھول مبارک۔ ساجد بھائی، نویں سال دی رسماں تینوں وے پوہ پھٹن دی ڈھول مبارک۔ دستور مطابق نہیں بندی ساہ گھٹن دی ڈھول مبارک۔ واہ کہ واہ۔ جیندے ہجر جلوسیا بت میرا، ہاں ٹھار نوں سر نہیں لگی۔ جیندے ہجر جلوسیا بت میرا، ہاں ٹھار نوں سر نہیں لگی۔ پونی کت کے میریاں ساہواں دی نروار نوں سر نہیں لگی۔ اور وارو واری وار کے عاکف نوں کئی وار نوں سر نہیں لگی۔ ہتھ کڑیاں زیور منصف دا دربار نوں سر نہیں لگی۔ بہت شکریہ، ذرا نوازی۔ اور بت رت نال ونجی گیا بت میرا، ہن کون سنجانے بت نوں؟ اکھیں ویکھیا منظر اجڑن دا، آیا سیک نمانے بت نوں۔ اور 40 سال دی عاکف زندگی اچ سکھ کدن سمانے بت نوں؟ پورے کیتیاں ہی دیس تے لا نہ سکیوم روح نال ٹکانے بت نوں۔ بہت شکریہ۔ واہ بھائی واہ۔